حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ، معین الحق والملت والدین۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ جان دیتا ہو سارے ہیں آپ تے زمانے دے اندر پرتھوی راج جڑائی وہ آکیا پانی میں تو آکوں نہ بھرن دے سا تالاب دیو تو آپ نے فرمایا ایک لوٹا بھرن دیو بس بیا نہ دیوائے ایک لوٹا بھرن دیو۔ لوٹا بھرن گئے تے خلیفہ گیا لوٹا بھرے تے لوٹے دے وچ سارے دے سارا تالاب لوٹے وچ آ گئے، سارے دا سارا تالاب لوٹے وچ ایک قطرئی تالاب وچ پانی نہ بچیا، سارا دا سارا پانی لوٹے وچ اے لوٹا چاہتے آگے۔ ہن توجہ کرو، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری حسنی حسینی سید ہے، کیڑے سید ہیں؟ حسنی حسینی سید تے حضور تو بعد 800 سال بعد یا 1000 سال بعد آپ امدے پن حسنی حسینی سید ہوئے تے حضور دی آل وچ ہوئے، اے اگر ایک لوٹے وچ چاہوے تو پورے تالاب کو بند کر لے گئے تے جڑا جنت دا مالک آ جڑا ہونے دی آل حضرت امام علی مقام امام حسین پاک دی نسل دے وچوں ہا جڑا نسل دے وچوں 800 سال بعد اے جڑا اثر رکھے نے چاہے تا تالاب لوٹے وچ بند کر دے اوے میرا حسین چاہے ہا تا نہر فرات کوہے کو کوزے وچ بند کر کے خیمے وچ رکھ دے۔ لگدا سمجھ نہیں آ رہی، ایک لوٹے وچ انہاں دی آل ہے حسنی حسینی سید ہے، انہاں تا بند کر گیتا تے جڑے جنت دے مالک ہیں نا، جڑے جنت دے سردار ہیں نا، اور جڑے کوثر دے مالک ہیں نا، او کیوں نہیں ساری نہر فرات کو انہیں بلا سکتے؟ آکھے جی وہ تو پانی واسطے ترستے نا، یہ جملہ نا کی بے ادبی والا جملہ ہے، پانی واسطے ترستے رہے نا، یہ نہر فرات آدھی رہی ہے، اے حسین اشارہ تک کر ساری نہر تیرے قدموں تلے آ گئی، اشارہ تک کر نہر فرات تیرے قدموں تلے جاری تھی ویسی۔ توجہ ہے آکھے جی مشکل کشا آدھے ہو حضرت علی اے جڑے مشکل کشا تو سا سڑیں دے ہو، حضور امام حسین پاک واسطے زندگی وچ دعا کیوں نہیں کی تھی؟ توجہ کرائے، حضرت امام حسین پاک کو سرکار نے 5 دفعہ زندگی وچ فرمایا ہا اے حسین تے کربلا بننے بن کے تا شہید تھی نے 5 دفعہ آپ نے پہرے ڈسا دیتا 5 دفعہ آکے جڑے والے سرکار کو پتہ ہا آپ نے دعا کیوں نہیں دیتی؟ امام حسین پاک کو مولا علی نے دعا کیوں نہیں دیتی؟ حضرت فاطمہ زہرا نے دعا کیوں نہیں دیتی؟ جنہ پتہ ہی ہاں کربلا وچ قربان تھی گنے۔ توجہ کرائے ساتھ دیجئے مثال تو آدھا میرا بال ونجے پیپر دیوان ونجے پیپر دیوان، جس وقت پیپر دیوان ونجے تے پیپر امتحان ہوئے اوکھا، کوئی 5ویں دا کوئی 8ویں دا کوئی 10ویں دا، ہر کہیں دے بال پیپر دینے ان جڑے ویلے بندے کو پتہ ہے یہ نکمہ